مئی حضرت سیدنا صدیق اکبر دے قریب آئے آکھن لگی وے مبارک کتے حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا اما کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے آکھن لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا جڑے ویلے گئے نا حضرت ابو بکر صدیق نے دروازہ کھڑکایا مئی باہر آئی آپ نے فرمایا اما اساں مکہ دے حاجیاں تے مدینے دے مسافراں کچھ کھاون واسطے ہے میں نے رو کے اسمان والی ٹھا عرض کرنی یا اللہ ایڈا غریب نہ بنے دو تے ایڈے سونے پرونے میں خالی نہ ون جانے ہاں ایڈے سونے پرونے میں خالی نہ ون جانے دی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں رو نہ اساں ٹر ویندے ہاں سرکار نے فرمایا ابو بکر یار ونجنا کیوں ہے سونے میاں دی کھاون واسطے کچھ نہیں آپ نے فرمایا میاں دی کچھ نہیں میرے کو تے سامنے بکری نظر پئی ہوندی ہے جڑے ویلے حضور نے بکری دی گال کیتی ہن میں نے ڈائریکٹ سرکار نال کلام کیتا آکھن لگی جی یہ دودھ نہیں دیندی ہے وڈیری ہو گئی ہے یہ اٹھ بھی نہیں سکدی جے اٹھدی تے میرا کھاون دی جڑ چار گیا نال ہی ویندی آپ نے فرمایا مئی بکری دودھ نہیں دیندی جے اجازت ہوے تے اساں دودھ چو گنے آکھن لگی دودھ ویندے تے ڈو گنو آکھیا وی نہیں دیندی بلا وی آدن دودھ ڈو گنو بس مئی ہٹی سرکار دروازے کھڑے ہوئے سرکار دی نبوت دی خوشبو جڑے ویلے بکری تک پونی نا تے بکری گوڑیاں سیر دے کے بیٹھی پتہ نہیں کدوں دی بیٹھی انہیں سیر چاہ کے سرکار وال لٹھا حضور نے بکری وال تے بکری حضور وال کیڑی خوش نصیب بکری ہے یار سرکار بکری وال تے بکری سرکار وال سرکار نے اشارہ کیتا تے بکری آکھن لگی وے سونیا میں تو پتہ بکری میں ہی بولیندی ہے تے سرکار نے فرمایا ہاں تو دوجا اشارہ کیتا تے بکری آکھن لگی وے میں سرکار نے فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا تے بکری آکھن لگی وے کملی والے میں میرے آقا نے فرمایا ہاں تو تے بکری رو کے عرض کر دیا کملی والے جدو دودھ دیندے رہیاں سارے پوچھ دے رہے نے اج وڈیری ہو گئیاں پوچھ دائے کوئی نہیں اس واسطے کہندیاں کتھے تو کتھے میں سرکار نے ید اللہ والا ہاتھ پھیریا بکری دی تھنا دی کھیری تے بکری دی لتاں آپ کھول گئیاں بکری نے اتنا دودھ دیتا سرکار حضرت ابو بکر صدیق نے فرمایا میں جی برتن لے آؤ میں آکھن لگی آکھیا وی دودھ نہیں دیندی ولا بھی برتن پہ منگ دینے اچھا دیتا بھی تے چوکھا دے دیو اپنی سوچ دے مطابق چھوٹا برتن چاہ کے تھالی کوئی پلیٹ چاہ گئی سرکار نے بھر کے دیتی میں دیگڑی چاہی حضور نے بھر دیتی میں ڈول چاہی وہ بھی بھر گیا میں چاہتی آوے حضور بھری ونجن میں چاہتی آوے حضور بھری ونجن میں چاہتی آوے حضور بھری ونجن ہن میں اندروں گئی باہر نہ آوے سیدنا صدیق اکبر نے فرمایا میں جی برتن لے آؤ اور میں اندروں ہی کمرے دے آکھن لگی کتھوں لے آواں میرے تے برتن مک گئے نے اج مئی دے برتن مک گئے بکری کو دودھ نہیں مکیا شارحین فرماندے نے بکری نے اس دہاڑے اتنا دودھ نہیں دیتا حضرت عثمان غنی دے دور تک اتنا دودھ رہندی رہ گئی بس بھئی سرکار نے مئی کو دودھ پلایا حضرت ابو بکر صحیح کو پلایا آپ پیتا مدینے والا مدینے ٹور پیا تے مئی شام تک ٹوری دیکھ دی رہ گئی شام کو اندہ خامن بکریاں چار کے آیا نا تے انہیں گھر دے وچ عجیب نور ڈٹھا آکھا لگا لگ دے کوئی آیا آکھا لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا کالیاں زلفاں والا دو گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا اندے خامن نے دودھ ڈٹھا نا تے آکھا لگا من این علاقے حاضر لابنو یا امہ مابد اے امہ مابد دودھ کتھوں آئے ہن امہ مابد نے حضور دا حسن بیان کیتا آکھن لگی فقالت لا واللہ الا انہو مرہ بنا راجل مبارک من حالہی قضا آکھن لگی سارے گھر مبارک ہستی برکت والی ہستی تشریف گھن کے آئی ہن ابو مابدہ آکھن لگا ایمیں کر سونے دا حسن تے سنانا اچھا دے بولو دا سبحان اللہ جے کو حسن سنن دی تانگے دراؤ بولے سبحان اللہ تھوڑا جا حسن تو سنانا آکھن لگیاں رائت راجلن ظاہر الوضع آکھن لگیا ایڈا سونا ہا ایڈا مٹھا ہا وسیمن قسیمن بڑا پیارا ہا فی اینہ دعاجن وفی اشوارہی غاطفن آکھن لگی اتنا سونا ہا انجھے پلکا لمبیاں ہن اکھیاں سونیاں ہن آکھن لگا یار کچھ تے دسانا او آکھن لگی کیا دساں تے آپ ہی اپنا ورگا ہے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ نہ اوندے تو پہلے اوندے ورگا ڈٹھا نہ اوندے تو بعد کوئی اوندے ورگا دیکھ سے اوندے ورگا تے رب نے دوجا بنایا ہی نہیں اونچا تے بولو ذرا سبحان اللہ اوندے ورگا تے رب نے بیا بنایا ہی نہیں نا بس ہن ابو مابد آکھن لگا ایویں کریمہ دور بکریاں چاران کہنا ویسا او
گزرے نا اچھا وہ آکھان لگا ایڈا سونا ہوندا نا کیا میں آکھان لگی او ہو میں تے نہ پوچھانی بھول گئی ہن میں کو خیال آیا جے شوہر کو نہ دسیا تے شوہر نے جھڑک مارنی ایڈا سونا نہ کیوں نہیں پوچھیا میں نے کولو نہ رکھ لیا برکت ڈٹھی نا سرکار دی برکت ڈٹھی آکھان لگی جی ساڈے گھر مبارک آیا مبارک آیا آکھان لگا اچھا ہن مبارک آوے نا تو ایویں کری میں کو دور نہ ویسا بچہ بھیجنے بھی تے میں بھی مبارک دیکھ سا ویلا گزرتا رہ گیا ایک نہیں نا ہن ویلا گزرتا رہ گیا نا ایک نہیں او مہینہ سودا گھنڑ گئی دکان تے سودا نہ ملیا ٹوری نا مدینے دی منڈی تے آ گئی ہن بچہ او مئی دی انگلی نہ لئی ودی ہے او معبد دے جڑا او بیٹا انہیں انگلی ہی لئی آکھن لگا اما او کون پہ حضرت ابو بکر صدیق پہ گزرتے ہیں میں آکھن لگی اے کون ہے آکھن لگا اما اے اوہی ہوں جڑے مبارک نہ لایا ہے اونچا تے بولو ذرا سبحان اللہ میں حضرت سیدنا صدیق اکبر دے قریب آئے آکھن لگی وہ مبارک کیتے حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا اما کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے آکھن لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا آجا میں تے کو تیرا مبارک ملا کے لے آواں حضرت سیدنا صدیق اکبر میں کو حضور دی بارگاہ جگن کے آئے میں سارا دن دید کریں دے رہے شام کو جڑے کلمہ پڑھ کے گھر آئے خدا خامد دے قریب آیا ہوکو کلی دے وچ پہلے دیاڑے والا نور نظر آیا آکھن لگے لگدا کوئی آیا آکھن لگے وے آیا تے کوئی نہیں اج میں گئے سا آکھن لگا میں کو کیوں نہیں بلایا آکھن لگیا میں فکر نہ کر میں او بوا دیکھ آئیا میں او گھر دیکھ آئیا ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد آکھدا ہے جنے کلیجے ٹھنڈ پئی او بولے ذرا سبحان اللہ